میرا ابراہیم آیا وے اگ دے اندروں ابراہیم نو بچان والا کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام جدو محفوظ ہو گئے بچ گئے سیدنا ابراہیم نو خیال آیا اللہ تعالیٰ مارتا کیویں گئے اللہ تعالیٰ زندہ کیویں کر دے جناب ابراہیم علیہ السلام اپنے رب کو پوچھ دے نے کہ نام دے ربا بلا دس تے صحیح تو مارتا کیویں گئے اللہ سونیا تو زندہ کیویں کرنے مولا کنا فرما دے نے واذ قال ابراہیم ربی ارینی کیف تحیی الموتى حضرت ابراہیم فرما دے نے اللہ تو زندگی تے موت دا مالک کیویں میں اللہ فرماتے ہیں قال اولم تؤمن اے میرے پیارے ابراہیم کیا تم میرے تے ایمان نہیں لے آیا قال اولم تؤمن کیا تو ایمان نہیں لے آیا کہ میرا خالق بھی اللہ میرا مالک بھی اللہ میرا رازق بھی اللہ میرا داتا بھی اللہ دستگیر بھی اللہ غوث پاک بھی اللہ بگڑیاں بنانے والا بھی اللہ دن چڑھانے والا بھی اللہ راتاں پھان والا بھی اللہ مشرق دا مالک بھی اللہ مغرب دا مالک بھی اللہ شمال دا مالک بھی اللہ جنوب دا مالک بھی اللہ پتر دے وے تے پھر بھی اللہ تیوں دے وے تے پھر بھی اللہ رلوی بارش پاوے تے پھر بھی اللہ کچھ نہ دے وے تے پھر بھی اللہ عزت دے وے تے پھر بھی اللہ ذلت دے وے تے پھر بھی اللہ بیماری لے آوے تے پھر بھی اللہ دی طرفوں شفا دے وے تے پھر بھی اللہ مقام دے وے تے پھر بھی اللہ اگ وچوں بچاوے تے پھر بھی اللہ دریا پار کراوے تے پھر بھی اللہ مریم نو بغیر خامم دے پتر دے وے تے پھر بھی اللہ حضرت زکریا نو 100 سال تک رواوے تے پھر بھی اللہ حضرت یعقوب علیہ السلام کو پتر جدا کراوے تے پھر بھی اللہ 40 سالاں دے بعد ملاوے تے پھر بھی اللہ حضرت ایوب نو بیمار کرے تے پھر بھی اللہ 18 سالاں دے بعد شفا دے وے تے پھر بھی اللہ حضرت شعیب نو تیاں دے وے تے میرا اللہ حضرت یعقوب نو 12 پتر دے وے تے میرا اللہ میرے مصطفیٰ نو رب پتر دے کے واپس لے لوے تے تیاں نو زندگی دے وے تے میرا اللہ حضرت ابراہیم علیہ السلام نے عرض کرتے ہیں کائنات دے ربا بلا دسنا تو زندگی تے موت دا مالک کیویں وے اللہ فرماتے ہیں قال اولم تؤمن اے میرے پیارے ابراہیم کیا تو میرے تے ایمان نہیں لے آیا ہو حضرت ابراہیم فرماتے ہیں قال بلا کیوں نہیں یا اللہ میں تیرے تے ایمان لے آیا ہوں اللہ سونیا میں جاننا ہوں ساری کائنات دا خالق مالک رازق داتا تو ہے مگر میں ویکھنا چاہنا اپنی اکھاں دے نال میں ویکھنا چاہنا ہوں اللہ فرماتے ہیں اے میرے پیارے ابراہیم قال بلا ولکن لیطمئن قلبی حضرت ابراہیم عرض کرتے ہیں اللہ سونے آؤ میں اپنے دل دے اطمینان واسطے پہ آکھنا ماؤ اللہ فرماتے ہیں قال فخذ اربعۃ من الطیر فصرهن الیک ثم جعل علی کل جبل منهن جزءا ثم ادعوهن یأتینک سعیا اے میرے پیارے ابراہیم انج کر 4 پرندے لے لاؤ قال فخذ اربعۃ من الطیر 4 پرندے لے لاؤ انہاں دیاں گردناں کٹ دے انہاں دے پر بھی کٹ دے انہاں دیاں لتاں بھی کٹ دے انہاں دے وجود دے گوشت بنا دے ذرہ ذرہ بنا کے قیمہ بنا کے مکس کر لاؤ حضرت ابراہیم نے مکس کر لیا اللہ فرماتے ہیں انہاں دے 4 حصے کر لاؤ جدو 4 حصے کر لے اللہ فرماتے ہیں 4 پہاڑاں تے رکھ دے 4 پہاڑاں تے رکھ دیتا اللہ فرماتے ہیں آواز مار کس پرندے نو بلانا چاہتا ہے میں رب تینوں دکھاواں میں زندہ کیویں کرنا وا حضرت ابراہیم علیہ السلام نے کبوتر دی سری پکڑیے آواز ماری کبوتر نو 4 پہاڑاں تو دا گوشت علیحدہ ہوندا گیا اے پر علیحدہ ہوندے گئے ایدیاں ہڈیاں علیحدہ ہوندیاں گئیاں انہاں دا خون علیحدہ ہوندا گیا انج کر کے کبوتر دے نال ملدا گیا جدوں مکمل ہو گیا کبوتر نے اللہ دی تسبیح بیان کیتی تے پرواز کر گیا حضرت ابراہیم علیہ السلام نے ایویں کبے دا سر پکڑیا ہے کبے نو آواز ماری ہے 4 پہاڑاں تو کبے دا گوشت جمع ہوندا گیا ایدے پر جمع ہوندے گئے ایدی ہڈیاں جمع ہوندیاں گئیاں ایدے ذرات جمع ہوندے گئے کبے نے بولی ماری تے پرواز کر گیا حضرت ابراہیم فرماندے نے سبحان اللہ سونے اللہ میں جان کے آواں زندگی دا مالک بھی تو ہے تے موت دا مالک بھی تو ہے الذی خلق الموت وال زندگی تے موت نے کنے بنایا یہ دا مالک کون ہے جنہوں چاہے زندہ کرے جنہوں چاہے نمرود نکلیا نا حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا بلا اپنے خدا نو میں تیرے خدا نال جہاد کرنا ہے مقابلہ کرنا ہے سارا کچھ ختم کر دینا ہے میں ویکھنا ہے تیرا خدا کتنا طاقتور ہے میں اپنا لشکر لے کے جا رہا ہوں میدان وچ اپنے رب نو آکھ اپنا لشکر لے کے آ جائے میدان وچ
اللہ حضرت ابراہیم نے بڑا سمجھایا پر وہ عقل نے کام نہ کیتا. میدان چ آ گیا فوجی لے کے, انہیں آخیا اپنے رب نو کہے ہوں اگر کوئی ترکڑا ہے کوئی جرت ہے تو میرا مقابلہ کرے. اللہ تعالیٰ نے نا انسانوں نہیں بھیجیا, حیوانوں نہیں بھیجیا, درندیاں پرندیاں نہیں بھیجیا, اللہ نے مچھر دی تھوڑی جی باری کھول دی تھی. کی دی بولو کی دی 7 فٹ دا بندہ ہوندا ہے ساری رات ایک مچھر نہیں سوندا. ایک مچھر نہ وڈدا ہے نہ چھڈدا ہے. ایسا کوئی بدتمیز ہے کان دے کول آ کے ایسی بولی ماردا ہے. اچھا اینوں بھی پتہ ہوندا